وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا محمد صلوات ساؤنڈ بنا تھوڑے ہلکی جی ڈبل تھوڑا جا صلوات بر محمد وآل محمد اللہم مجلس اعدادی قبولیت دی خاطر صلوات اللہم صلی علی محمد اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی دی خاطر صلوات اللہم صلی علی محمد مقروض مومنین دے قرضیاں دی ادائیگی دی خاطر صلوات اللہم صلی علی محمد اپنے گھراں دے وچ خیر و برکت دے نزول دی خاطر رزق دے وچ اضافے دی خاطر پریشانیاں دی دوری دی خاطر صلوات اللہم صلی علی صحت و سلامتی امام زمانہ اجل اللہ تعالی فرج و شریف دی خاطر صلوات اللہم صلی علی بانیان مجالس دے مرحومین دے درجات دی بلندی دی خاطر صلوات اللہم صلی علی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دوئے ہاتھ بلند کر کے نجف دیوالی دنا چاہو نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنت لعنت پاک سیدہ دے قاتلان لعنت درود بر محمد وآل محمد اللہم صلی علی سب تو پہلے دعا ہے مالک کائنات بانیان دے مرحومین جڑے دنیا تو چلے گئے خصوصاً سید سردار حسین شاہ سید عاشق حسین شاہ سید ریاض شاہ امیر شاہ سید حسن رضا سید غلام حسن شاہ مالک نہ دے درجات بلند فرمائے اور جنہ حضرات نے خصوصاً ڈاکٹر ساجد بیگ صاحب جنہ نے امام بارگاہ دی تعمیر واسطے مدد کیتی ہے انہاں دے مرحومین اصغر رضا بیگ صاحب نگت بیگم صاحبہ صابرہ بیگم صاحبہ یاسمین بیگم صاحبہ مالک انہاں دے درجات بلند فرمائے مالک انہاں کروٹ کروٹ جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے اور کریم خالق بحق محمد وآل محمد انہاں دے مرحومین نو مالک کائنات جوارے جناب سیدات وچ جگہ عطا فرمائے انہاں دعاواں دی قبولیت دی خاطر بلند صلوات اللہم اجازت ہے میں ذکر پاک شروع کراں توجہ میرے پاسے رکھے سو بندے آندے ویندے راسن صلوات پڑھو والے محمد دی ذات تے اللہم ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم
بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد صلوات زینت المسجد والمنبر فاتح العہد والبدر والحنین زینت المسجد والمنبر فاتح العہد والبدر والحنین وبیر العالم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدی امیر المؤمنین صلوات الصلاۃ والسلام علی ولیہ ووزیرہ وخلیفہ وابن امہ ووارث علمہ علم الاولین والآخرین صلوات بجھی اگیوں ویلے جداں سڑ گئے خیمے سادات عظام دے سارے وچوں بلدی بھادے آن دی ماں بہوں ساد عباس بھلوں نے زدال سادات مومنین میں تو سمجھے تھکے بیٹھے ہو مالک توڑی عبادت قبول فرماوے روزے دارو سارا دن میں بسم اللہ کراں روزے دن آل عبادت دن گزارے آنے میرا دل چاندہ ایک وین سنا جاواں جو عبادت اضافہ ہو جاوے اللہ واسطے تھکے نہیں بجھی آگیوں ویلے جداں ساڑ گئے خیمے او سادات عظام دے سارے وچوں بلدی بھادے آن دی ماں بہوں ساد عباس نوکراں ماں حسین دی راضی ہوئے سونا رو پیو میں نوکراں لکھ دفعہ آکھاں مالک توڑی عبادت قبول فرماوے بجھی آگیوں ویلے جداں سڑ گئے خیمے او سادات عظام دے سارے وچوں بلدی بھادے آن دی ماں بہوں ساد عباس کو مارے تے گل کیڑی کیتی اس رو کے پیا دیئے تین پتراں وانگ پلیں دی رہیاں او لا بھین دے ویر ادھارے میں ندھی شبیر دی او میں ندھی شبیر دی ہائے
پریشان ن پردار بھلو نے سونے رو پیو عزدار او مٹیاں تے بے کے رومن والے سادات مومنین میں دعائی کر سکدا مالک تواڈی عبادت قبول فرماوے رو رو کے پیا دیے تن پتراں وانگ پلیندی رہیاں تے لا بھین دے ویر ادھارے من دھی شبیر دی نہیں لبدی پریشان ن پردا او من دھی شبیر میں لکھ دفعہ مالک عبادت قبول فرماوے میں تو سمجھے تھک کے بیٹھے ہو عزت والے سادات مومنین لکھ دفعہ کھاں بجھی آگیوں ویلے جدا ساڑ گئے خیمے سادات عظام دے سارے وچوں بلدی بھا دے آئے یون دی ماں بہو سادی ابا سنو مارے تے رو رو کے پیا دیے تین پتراں وانگ پلیندی رہیاں لا بھین دے ویر ادھارے من دھی شبیر دی نہیں لبدی پریشان ن پردار مالک اللہ توڑی عبادت قبول فرماوے مالک تو کسے کمینے دا محتاج نہ بناوے بس کوئی فضیل نہیں پڑھنا تو سا توجہ ہی اور پاسے لے کے چلے گئے ہو اور میرے واجب القدر واجب الاحترام تشریف لین عزت والے مومنوں اتھوں وین پہ شروع کریں نا جنہ دے ذہن بیدار ہیں کوئی غریب تو غریب بھینی ہوئے نا چاچا زوار سجاد تے بھیرانو موت والے پاسے نہیں ٹرین دی جیڑی غریب بھین ہوئے تے کوئی بھیرا سامنے آ کے منگے موت دی اجازت بھینا دے دل نہیں ساندے تو صاحب اندازہ لائے ہو سی جدہی کسے بھین دا بھیرا دور سفر تے ویندہ پہ ہوئے نا تے بھین نو پتہ ہوئے سال بعد یا 2 سالاں بعد باہر دے بلک میرا بھیرا جا رہا بھین وط بھیرا نو ہاں دے نال لے سی کسے لے بھیرا دا ہاتھ چمسی کہیں ویلے پیشانی چمسی کہیں ویلے چہرہ چمسی اے تمہیں اس بھین دی گال کی تھی جس بھین نو پتہ ہوئے جو میرا بھیرا سال 2 سال دے بعد والا سی تے اس بھین دی کیویں نبدی ہو سی جس نو پتہ ہوئے جو آیا کھلے موت دی اجازت منگین مرحبا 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 چل کسے گاہ میں جائے تے وین نہ کرو وہ مٹیاں تے بے کے روان والے سادات و مومنین میں بسم اللہ کراں تے جس بھین نو پتہ ہوئے جو میرا بھیرا اللہ دے دا مہمان ہے اس بھین دی اوکھی نبدی ہے جدہ آیا ہے نا خیمے دے در دے تے حقل ماری ہے او میریاں پردادار ماما تے بہنا میرا چھیکڑی سلام تے جیڑی غریب بہن آئی خیمے دے در تے لگی آئی ہے عزت والے مومنوں تے منگی اس پرانی پوشاک رونی ہے تے رو کے پیا دیا جنت دا سردار ہو کے تے پرانیاں کیوں پہ مگد ہیں رونا شبیر تے رو کے پیا دے نالیا میں جاندہ میرے دشمن کمین نے میں لہ ونجنا ہے انہا میرا لباس لٹ لینا ہے تے تین جائے شریف بھین جو آوے میرے بدن تے چلو کوئی لباس تو ہوئے عزت والے سادات و مومنین جدہ بھین بھیرانو ٹورن لگی ہے نا تے بات راج رونی ہے بھیرا دی داڑی تے بوسائی دیتے تے ہاتھ بھی چمیس تے رو کے پیا دی حسین ایو ارمان اج پانی ہویا میں تن پیاسا نہ ڈورا ہا مرحبا مرحبا مرحبا
عزت والے مومنو عام بھیڑ بھراؤ نو ٹریندی پیو ہے بھاویں سفر تے ویندا پیو ہووے برداشت نہیں کریندی کہیں ویلے ہاتھ چومدی ہے کہیں ویلے سینہ چومدی ہے کہیں ویلے پیشانی چومدی ہے تے وقت جھولی چاک کے دعا کریندی ہے ویران وہ جتھے پیرو بھی اتھائی خیرو بھی اتو سازمائیو سیدت علی سادات مومنین تے جس بھین نو پتوے لازے دا مہمانے جدہ خیمے دے دار تے آیا ہے تے حقل ماریے جو میرا چھیکڑی سلام کلی آلیہ نہیں آئی ساریاں بیبیاں حالا چا بنایا ہے ماتم ودیاں کریں دیاں ہیں کوئی آدھی آئی برباد مدینہ کوئی آدھی آئی سونج مدینہ کوئی آدھی آج پانی ہوئے آج نانا محمد ہوئے کیوں شرما کے بیٹھے رون دیو عزت آلے سادات مومنین ٹران جو لگے حسین دی چھوٹی دھیے جے بابے دادا منا کے پکڑے آئے تے رو رو کے پیا دیے بابا دھی ملے نہیں او مٹیاں تے بے کے روان آلے مومنو شبیر دھی نوہاں دے نال چلایا ہے پیشانی تے بوسا دیتا ہے تے رو رو کے پیا دن میرے سامنے نہ رو میرے بعد بہوں رومن آواز آندی ہے تین تماچے جھلنے تین کربلا تلے کے شام تک پیدل ٹرنے آواز آندی ہے پھوپیاں نو تکلیف نہ دے آواز آندی ہے میری شام دی کہہ دن بچڑی میرا چھیکڑی سلام ہوئی آواز آندی ہے میں ٹریا وینا میرا چھیکڑی سلام صلوات پر محمد و آل محمد اللہم